جی مسکان انجم، اج کی ہے دوستاں دا اکٹھ؟ سارے پنجابی ادبی وسوں ہک تنظیم، ہک پلیٹ فارم اسی فراہم کر رہے ہاں، چونکہ پنجابی شاعری دے اندر پورے پنجاب دے وچ ساہیوال، تحصیل ساہیوال، ضلع سرگودھا دے وچ مہر غلام محمد درد صاحب دے ناں دے نال منسلک اس علاقے دا ہک بہت وڈا ناں ہے۔ اور اسی اس پنجابی ادبی وسوں دے وساطت نال ہک پلیٹ فارم پنجابی شعراء نوں فراہم کر رہے ہاں۔ تے انہاں دا ہک شعر بھئی اکھیں اللہ کولوں ایہو کجھ منگدیاں ہن، لتھے ابھرے دسدا اور ہے۔ ملاقات دا موسم بدلے ای نہ، رلے نبھدا ہاڑ تے پور ہے۔ تے اساں سجن دی نسل دے نوکر ہاں، بھاویں او سمجھیندا جور ہے۔ ایڈا رلیاں درد سواد آندا ہے، دل آہدا ہے وقت کھلو رہے۔ کون آہدا ای؟ کون آہدا ای؟ اوکھیاں بنیاں تے شالا مرے نہیں بلی ہوئی کہیں دی۔ پیراں ہیٹھ لتاڑ کے مہر مدھیندن، پگ سر تے ولی ہوئی کہیں دی۔ لگدا ہے ارمان تے رو پونا، رت ویکھ کے ڈھلی ہوئی کہیں دی۔ مل ویندی ہے دھاڑ منگالی دی، پچھے دی۔ پنجابی ادبی وسوں جس نوں بناون واسطے تیار کیتا بھائی ظہیر الدین ظہیر صاحب، بھائی رفیق آزاد صاحب، بھائی مسکان علی مسکان صاحب، اور انہاں دی سرپرستی کر رہے ہن استاد محترم نذر ملک گلبانہ صاحب۔ اس دا ایہہ مہینہ وار اکٹھ ہے اور پہلا ہے۔ میں تساں ساریاں دوستاں دا بہوں شکریہ ادا کریساں کہ تسی تشریف لے آئے ہو ساڈے سدے تے، ساڈی اس محفل نوں تساں رونق۔ ناں دا نون اساں لکھ لیا ہے، باقی ناں تیرا لکھ نہ سگے۔ اللہ پاک گواہ ہے، چم چم کے اسی کل دے کوئی نہ رجے۔ تے ہے اجن وی حسرت کھڑیاں رویے، ہتھ بنھ رحمان دے اگے۔ تاں لکھیا دل دی تختی تے، سانوں چمدیاں دیر نہ لگے۔ اس دے ہتھ دی چاہ تے میں۔ واہ واہ۔ ایڈی اچی جاہ۔ ہائے ہائے ہائے، کیا بات ہے، کیا بات ہے۔ واہ واہ۔ اس دے ہتھ دی چاہ تے میں۔ واہ واہ۔ ایڈی اچی جاہ تے میں۔ واہ واہ۔ جگ تے دو ہی بندے سوہنے، جگ تے دو ہی بندے سوہنے، واہ واہ۔ میرے عالی جاہ۔ واہ واہ واہ۔ جگ تے دو ہی بندے سوہنے، میرے عالی جاہ تے میں۔ تے تینوں نہیں ایہہ راس نہ رکھیں، تینوں نہیں ایہہ راس نہ رکھیں، یاری کہیں نال خاص نہ رکھیں، دولت شہرت دا کی کرنا ہے، جے نئیں قدر شناس نہ رکھیں۔ توں اپنا آپ بناون لئی ابا گھٹ کیتا ہی نقصان ہے۔ ابا گھٹ کیتا۔ آہا، کیا بات ہے، کیا بات ہے۔ نہیں ایہہ سوچیا پچھلے مر ویسن، مڑ ہو گئی ہار امان ہے۔ آہا۔ معصوم نگاہواں آہدیاں نیں، کیتا غازی ای پریشان ہے۔ او کیڈا مخلص ہاں تیرے حق دے وچ، کدی سوچیا ای میری جان ہے۔ ہائے۔ تہاڈے نقش نہیں لاہندے اکھیاں توں، اساں اج تائیں یاد بھلائی نہیں۔ اساں تہانوں عزت مآب سدایا ہے، گو تساں ساڈی عزت سر تے چا ہتھ رکھیوس تے منہ چم سینے لایا ہا۔ اکھیں وچوں اتھرو ڈھے پئے ہس جداں اے میں دسایا ہا کہ مینوں اپنی زندگی تے ذرا جتنا وساہ کوئی نہیں۔ اے جیہڑے ساہ پئے آندن، ہے شک نہیں اگلا ساہ کوئی نہیں۔ پیو ماں تاں ہمیشہ وی ساری اولاد کاݨ ہوندن۔ انہاں دے بعد تاں بچڑا بھرا بھینڑیں دے ماݨ ہوندن۔ اس دور اچ تاں رو رو کے دھیاں دے اتھرو سک ویندن۔ پیو ماں بعد دھیاں دے تاں پیکے بوہے رک ویندن۔ انہاں دا ہک شعر بھئی اکھیں اللہ کولوں ایہو کجھ منگدیاں ہن، لتھے ابھرے دسدا اور ہے۔ ملاقات دا موسم بدلے ای نہ، رلے نبھدا ہاڑ تے پور ہے۔ تے اساں سجن دی نسل دے نوکر ہاں، بھاویں او سمجھیندا جور ہے۔ ایڈا رلیاں درد سواد آندا ہے، دل آہدا ہے وقت کھلو رہے۔ ہن میں گزارش کریساں انہاں دے برادر حقیقی جناب مہر لطیف گورایا صاحب کہ او آ کے اپنا کہ ڈنگ وسدے یاد ہن اجڑ گیاں نوں، ہائی جدن پٹولے زندگی۔ لاوارثی دے کئی باب دے وچ قصے جدن پھرولے زندگی۔ ہمدرد لطیف نہ کوئی ہمراز دسیندن، لائے بھرم تے اوہلے زندگی۔ جیڈے بھار ہن بھارے سنگتاں دے، ککھاں نال چتولے زندگی۔ کمال اے اوہدی نازک باہیں اچ ونگاں دا چھن چھن چھنکار۔ اور تل پہرا دیندا اے بلیاں تے، واہ پہرے دار۔ کمال اے، جس اے انسان عقیل بنایا، کیڈا او شاہکار۔ کہ میری غربت ازل توں سنگ رل گئی، تائیں لگدیاں چوک چھڑائی چا۔ کجھ آپ وی ٹھڈیوں کڑما ہم، کجھ قسمت کھیڈ ونجائی چا۔ جینوں اپنا سمجھ کے گل لایا، اسے رفعت نوں زہر پیوائی چا۔ کس بشر تے شکوہ کے کریے، ربی ہار نصیب دیوائی چا۔ کون آہندا ای؟ کون آہندا ای؟ اوکھیاں بنیاں تے شالا مرے نہیں بلی ہوئی کہیں دی۔ پیراں ہیٹھ لتاڑ کے مہر مدھیندن، پگ سر تے ولی ہوئی کہیں دی۔ لگدا اے ارمان تے رو پونا، رت ویکھ کے ڈھلی ہوئی کہیں دی۔ مل ویندی اے دھاڑ منگالی دی، پچھوں ڈٹھی ای کھلی ہوئی کہیں دی۔ ویلے ہوندن مان برایاں دے، ہنجو کون پجھیندا ای وتھیاں۔ کیوں اٹھدیاں مگروں بھج وگیاں ایں، کر قابو پہلوں فتھیاں۔ تے تینوں مہر دا اداں احساس ہوسی، غربت دیاں شاماں لتھیاں، جس گل دا مڑ تے پاند نہ ہووے، ستھاں کدی نہیں بنیاں ستھیاں۔ اور اک پچھتاوا کہ او ٹھیک آ، او ٹھیک آ، ساڈیاں نظراں وچ کردار جیندا مشکوک آئی۔ او ٹھیک آ، ساڈیاں نظراں وچ کردار جیندا مشکوک آئی۔ راہسی سر تے سایہ بختاں دا، نت عجب سنیندی کوک آئی۔ کیا بات ہے۔ اور اساں بخت دی چمک تے جیندے نال کیتا بھیڑا ڈھیر سلوک آئی۔ افسوس آ شرم توں سد نہ سگے، ساڈے سامنے عمر فاروق آئی۔ کیا بات ہے۔ ہکو لبھ پوے نسلی لکھ دا ہوندا اے، فائدے کوئی نہیں ہوندے وگ دے۔ بھائی صاحب، ہکو لبھ پوے نسلی لکھ دا ہوندا اے، فائدے کوئی نہیں ہوندے وگ دے۔ بندے ذہن سیانے مردیاں تائیں کدی ہتھ نہیں نپدے ٹھگ دے۔ تے ان پھردے ہی پھردیاں وانگ دسیندن، جھاکے جدن لہیندن جگ دے۔ دھی سر توں بوچھن لاہ چھوڑے، ترے پیو نہیں کڈھدے پگ دے۔ کم ظرفاں دی کم ظرفیاں توں بندے راٹھ پچھاں ہٹ ویندن۔ کم ظرفاں دی کم ظرفیاں توں بندے راٹھ پچھاں ہٹ ویندن۔ خود کھوہ وچ ڈھاندن، گل مشہور اے، کئی کان جڑے کھٹ ویندن۔ تے گل منہ چوں نکلی گل آلے، گل اپنی تے ڈٹ ویندن۔ کدھی اپنے پور چ ذہن بڑیندن، دل جدن ملا سٹ ویندن۔ وقت دے عالم فاضل تکیا، او کوئی تصویر تاں ہوسی۔ پنجاب دے ادب دا گاہنا ہے، لکھی کائی تحریر تاں ہوسی۔ کیا بات ہے۔ تے رب ہر نوں قلم نپیندا ہی نہیں، اوہدے ہتھ تدبیر تاں ہوسی۔ نہ گندا درد نوں ولیاں وچ، او بشر فقیر تاں ہوسی۔ بھئی وعدہ کر کے توڑ نبھیساں میں، نہ کوڑ بہانہ ہوسی۔ وعدہ کر کے توڑ نبھیساں میں، نہ کوڑ بہانہ ہوسی۔ توں وی میل نہیں رکھنا دل دے وچ، شیشے یار یارانہ ہوسی۔ تے جداں رل کے ٹرسیے گلیاں وچ، سارا شہر دیوانہ ہوسی۔ او سن ویکھ کے دشمن پئے سڑسن، ساڈا فین زمانہ ہوسی۔ تیری جائز ناجائز میں مندا رہساں، اے قسم تاں چائی ہوئی کوئی نہیں۔ کریں عزت تاں عزت کریساں میں، پگ پیو دی لائی ہوئی کوئی نہیں۔ تے میتھے اج وی دنیا مردی ہے، کسے نال ونجائی ہوئی کوئی نہیں۔ سجاد وفا دے ویلنے وچ بانہہ میری وی آئی ہوئی کوئی نہیں۔ ڈھڈوں مخلص ہو کے نال میرے سانگا جوڑنا ہئی تاں دس چا۔ میرے نال ٹرن توں کہیں ویلے کسے ہوڑنا ہئی تاں دس چا۔ کیا بات ہے۔ تے دل ہوندا ای نازک شیشے توں، اینوں تروڑنا ہئی تاں دس چا۔ جے مطلب کڈھ کے واجد نوں کل چھوڑنا ہئی تاں دس چا۔ پتہ ہوندیاں سندیاں منزل دا ٹر پئے آں آپ کراہ تے۔ اسیں کے ہاسے کے کرنا ہا، ساڈا چیتا ہی کوئی نہیں جا تے۔ تے اکا چنتا ہی کائی نہیں محشر دی، اسیں خوش ودے آں واہ واہ تے۔ ساتھ کر چا کرم قیوم دا مالک، سن لا چا سدھے راہ تے۔ اللہ معاف کرے ان چتیاں توں، ہر حال اچ تیرے نال آں۔ تیرا سد سن کے ڈھل کدی نہیں لائی، تیں لیندے آن سنبھال آں۔ تے قیوم دا چن تیری نی مچھ تے، اسیں ہوندے آلے نال آں۔ او جیہڑے کنڈ نہیں ویہدے لگدیاں دی، بڑیا سی گئیو بھائیوال آں۔ وئی تیرا اسے ویلے کوڑ نپی ویندا ہے، توں جس ویلے کوڑ مرینا ہے، سر کھرکینا ہے۔ مہربانی۔ وئی تیرا اسے ویلے کوڑ نپی ویندا ہے، توں جس ویلے کوڑ مرینا ہے، سر کھرکینا ہے۔ رنگ ہور ہو ویندے ای چہرے دا، اکھیں شرم توں ڈھیر لٹینا ایں، سر کھرکینا ایں۔ تے تیرا لہجہ ای ساتھ قیوم نہیں دیندا۔ جدوں میرے نال بلینا ایں، سر کھرکینا ایں۔ او میں پر گن لینا پکھواں دے، توں پاگل مین سمجھینا۔ میں بالکل مصر دا شاہ کوئی نہ، ہن شاہیاں تاج تہاڈے۔ انج رب سائیں ٹھاٹھ قیوم بنائی نے، بندے ہن محتاج تہاڈے۔ تے میرے دل دی نئیں تے ہر پاسے ہن، میرے دل دی نئیں تے سونہہ رب دی، ہر پاسیوں راج تہاڈے۔ ہن مکھن کھاندیاں دند بھجنے، واہ سجن مزاج تہاڈے۔ تیرے بعد گزارا نہیں ہوندا، اسے کان کنارا نہیں ہوندا۔ توں کوڑا ہیں یا سچا ہیں، پر چھوڑ نتارا نہیں ہوندا۔ توں کوڑا ہیں یا سچا ہیں، پر چھوڑ نتارا نہیں ہوندا۔ توں جان وی منگ تاں حاضر ہے، ساڈے کولوں کارا نہیں ہوندا۔ ہک وار حیاتی اچ ہوندا ہے، سمجھ صاحب، ہک وار حیاتی اچ ہوندا ہے، اے عشق دوبارہ نہیں۔ جیویں ساڈی سوچ دیہاتی ہے، انج عالم سارا نہیں۔ الیاس خداوند کٹ چھوڑے، محسوس خسارا نہیں۔ صرف دو بولیاں کہ اساں ہتھاں اتے سریوں جمائی۔ اساں ہتھاں اتے سریوں جمائی، جگ تے اکھان بن گئے۔ اساں ہتھاں اتے سریوں جمائی، جگ تے اکھان بن گئے۔ اودوں آکھو ہن بس کرے کھیڈنا، دمشق دی وی بانگ مل گئی۔ بھئی گھٹ ساتھوں عقل دا نہ ہوسو، جیڈے کاریگر او اپنے گھر او، ساہندے اساں وی کہیں دی اوئے کوئی نہ، جیڈے ڈھیر کجاک بشر او اپنے گھر او۔ سن پک کے سکھڑیاں گلاں دے، انجے روز بنھیندے ٹھر او اپنے گھر او۔ او ڈر میں پرواز نوں ککھ دا نہیں، بھاویں جیڈی طاقتور او اپنے گھر۔ تیری قدرت دے نویں روز نظارے ویہنا۔ یا رب اکبر، تیری قدرت دے نویں روز نظارے ویہنا۔ کدی ویہنا چڑھتل بختاں دی، کدی دکھاں دے ڈھارے ویہنا۔ آہا، کیا بات ہے! بھئی ول لیندی اے وار مایوسیاں دی، او کھنڈے ہجر چنگارے ویہنا۔ دینہہ لہندا انصر سوچاں وچ، شامی نت ڈسکارے ویہنا۔ بڑی مہربانی جناب۔ تیرے پاسے پھیریاں سوچاں، بھائی رفیق آزاد صاحب۔ تیرے پاسے پھیریاں سوچاں، ہاسے یار گھنیریاں سوچاں۔ تیرے پاسے پھیریاں سوچاں، ہاسے یار گھنیریاں سوچاں۔ ہک دوئے دے نال نہ رلیاں تیریاں تے کجھ میریاں سوچاں۔ کوئی ویکھ کے سانوں رنج ہوندا ہے، اساں دھپ تے چٹے نہیں کیتے، توں سن سمجھا نہیں کنج ہوندا ہے۔ اور پرواہ نہ کر اس دنیا دی، مسکان بھائی، پرواہ نہ کر اس دنیا دی۔ ہتھ پنوں میرے ہتھ اچ دے۔ توں اج تئیں پیار دا ناں سنیا، تینوں کر کے دسیے انج ہوندا ہے۔ کہ میں جو بر تقدیری مر ونجنا ہے، میں جو بر تقدیری مر ونجنا ہے، چلو تئیاں تے مر کے ویہنا۔ بہت شکریہ۔ میں جو بر تقدیری مر ونجنا ہے، چلو تئیاں تے مر کے ویہنا، تیرے پیار دا کلمہ ہک واری بھلا میں وی بھر کے ویہنا۔ تے کدے وہندا ہے بحر محبتاں دا، مسکان میں تر کے ویہنا، ساری زندگی مویاں زندگی لئی، اج زندگی ہر کے ویہنا۔ پیار تیرے دی لج روندا، دل کملا ہن تاں رج روندا۔ رکھ پیار تیرے دی لج روندا، دل کملا ہن تاں رج روندا۔ کائی بھیڑی عادت پے گئی سوں، کائی بھیڑی عادت پے گئی سوں، کدی بک روندا، کدی چھج روندا۔ مہربانی۔ غزل دے کوئی شعر کہ نانگ فراق دا زہریلا، نانگ فراق دا زہریلا، کائی بچن دی ڈھوری لا۔ نانگ ڈھوری لا۔ نانگ فراق دا زہریلا، کائی بچن دی ڈھوری لا۔ فیصلہ ہن ہے تیرے ہتھ، فیصلہ ہن ہے تیرے ہتھ، قید اچ رکھ یا کوٹھی لا۔ فیصلہ ہن ہے تیرے ہتھ، قید اچ رکھ یا کوٹھی لا۔ اور تھم گئی رات ہن چھوڑ اڈیک، تھم گئی رات ہن چھوڑ اڈیک، دروازے نوں کنڈی لا۔ اور شعر سنو کہ شاہ صاحب، پھل پھل رب دی آس تے چھوڑ، پھل پھل رب دی آس تے چھوڑ، واہ گڈھ گوڈ تے پانی لا۔ پھل پھل رب دی آس تے چھوڑ، واہ گڈھ گوڈ تے پانی لا۔ اور کدی حیا دی کندھ نہ ٹپ، کدی حیا دی کندھ نہ ٹپ، کدی نہ دا تے جندڑی لا۔ اور پہلے، کامران صادق صاحب، پہلے ماں پیو دے ہتھ چم، پہلے ماں پیو دے ہتھ چم، وت کہیں دے ہتھ گوڈی لا۔ پہلے ماں پیو دے ہتھ چم، وت کہیں دے ہتھ گوڈی لا۔ اور سم تریڑ بن ٹھن سامنے بہو، سم تریڑ بن ٹھن سامنے بہو، کم کاراں نوں تیلی لا، کم کاراں نوں تیلی لا۔ اور آخری شعر جناب کہ کالج ونج کے ہویا عشق، کالج ونج کے ہویا عشق، جانوں ہاسے پہلی لا۔ بہت شکریہ۔ کائی سمجھ نہیں آندی پیراں توں گئی کیوں مخلوق۔ ہاں، کائی سمجھ نہیں آندی پیراں توں گئی کیوں مخلوق۔ سمی، غیرت مر گئی اے بندیاں دی، بندیاں نوں ہو گیا کی اے؟ بندے اج کل فیم دے چکراں وچ نہیں ویہدے غلط صحیح اے۔ پیو خوش بیٹھا ٹک ٹاک اتے، بیٹھی اتلا لا کے دھی اے۔ پیو خوش بیٹھا ٹک ٹاک اتے۔ مہربانی، بہت شکریہ۔ سارے ویہڑے وچ آئی خوشبو۔ سارے ویہڑے وچ آئی خوشبو تے گلی وچ بھائی لگیا۔ بہت، بہت مہربانی۔ اک ہور بولی۔ ماہی لنگھیا بغیچے کولوں، پھلاں تے نکھار آ گیا۔ بہت، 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 بہت۔ پگ پیو دی تے ہنجو بڈھی وا دے، دوواں میتھوں خواب کھس لئے۔ پگ پیو دی تے ہنجو بڈھی ماں دے، دوواں میتھوں خواب کھس لئے۔ وستی کہیں نوں کوئی نہیں مندا، اپنا آپ وکھاونا پوندا اے، ٹل لا کے منواونا پوندا۔ میرے بارے توں آکھیں آ ایکھاں اس نوں، دل آہدا ہے کول بہا کے ویکھاں اس نوں۔ بہت مہربانی، بہت مہربانی، بہت مہربانی۔ میرے بارے توں آکھیں ہا ایکھاں اس نوں، دل آہدا ہے کول بہا کے ویکھاں اس نوں۔ جس دا حاصل مقصد میری زندگی دا ہا، جس دا حاصل مقصد میری زندگی دا ہا، میرے کولوں کھوہ لیا کہیں دیاں لیکھاں اس نوں۔ میرے کولوں کھوہ لیا کہیں دیاں لیکھاں اس نوں۔ تے بہت مہربانی بھائی، بہت مہربانی ثاقب بھائی۔ سارے شہر اچ ساڈے پیار دی گل ٹر پئی۔ سارے شہر اچ ساڈے پیار دی گل ٹر پئی۔ یاراں دے وچ سوہنے یار دی گل ٹر پئی۔ سارے شہر اچ ساڈے پیار دی گل ٹر پئی۔ یاراں دے وچ سوہنے یار دی گل ٹر پئی۔ سکھ دا بیلی دکھاں وچ وی نال رہیا۔ سکھ دا بیلی دکھاں وچ وی نال رہیا۔ لجپالاں وچ اس لجدار دی گل ٹر پئی۔ میری دوستی تے کدی شک کرے نہیں۔ میں کافر تاں ہوساں، منافق نہ ہوساں۔ میری دوستی تے کدی شک کرے نہیں۔ میں کافر تاں ہوساں، منافق نہ ہوساں۔ غزل دے بہت باقی سارے رتبے تے شاناں ہن بعد وچ۔ سب نالوں پہلے انسان ہونا چاہیدا۔ تے دکھاں نال کر توں مقابلہ آزاد توں۔ دکھاں نال کر توں مقابلہ آزاد ہن، ہر ویلے نہیں پریشان ہونا چاہیدا، ہر ویلے نہیں پریشان ہونا چاہیدا۔